اظہر بھوپالی کے چار مصرعے ان کی نذر کرتا ہوں کہ جسمِ یاسین کو سائے سے الگ رکھا ہے، جسمِ یاسین کو سائے سے الگ رکھا ہے، نور کو اس نے اندھیرے سے الگ رکھا ہے، اور فاصلہ عشق کی شدت کو بڑھا دیتا ہے، فاصلہ عشق کی شدت کو بڑھا دیتا ہے، اس لیے کعبہ مدینے سے الگ رکھا ہے۔ فاصلہ عشق کی شدت کو بڑھا دیتا ہے، اس لیے کعبہ مدینے سے الگ رکھا ہے۔ اب میں ملتمس ہوں حیک صابر گدا صاحب سے، وہ آئیں اور مختصر کلام سے نوازیں۔ تو میں نے پہلے گزارش کی ہے، دو چار ہی شعراء ہیں اور یہ نشست اختتام پذیر ہو جائے۔ تو میں گزارش کر رہا ہوں حیک صابر گدا صاحب سے اپنے کلام سے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صاحب صدر دی اجازت نال مختصر وقت۔ گل گھڑ کے کرنی تے کی کرنی، گل گھڑ کے کرنی تے کی کرنی، گل آمد دی لگدی اے تیر وانگوں۔ گل گھڑ کے کرنی تے کی کرنی، گل آمد دی لگدی اے تیر وانگوں۔ تیرے ناں دے آسرے ٹکیا ہاں، وچوں کھادا واں میں شتیر وانگوں۔ تیرے ناں دے آسرے ٹکیا ہاں، وچوں کھادا واں میں شتیر وانگوں۔ تیرے پیراں نوں کدی نہ دکھن دیواں، مینوں جتی چ رکھ لے لیر وانگوں۔ تیرے پیراں نوں کدی نہ دکھن دیواں، مینوں جتی چ رکھ لے لیر وانگوں۔ نہیں جگ تے رہن گدا سوکھا، ایتھے رہنا تے رہویں فقیر وانگوں۔ غزل دے دو چار شعر، اس توں بعد اجازت۔ رکھ پیڑاں دا، چھاں دکھاں دی۔ رکھ پیڑاں دا، چھاں دکھاں دی، گل میں کیویں لکاں دکھاں دی۔ تے میری چنڈ نہیں چھڈدے خورے، میں ماری اے ماں دکھاں دی۔ میری چنڈ نہیں چھڈدے خورے، میں ماری اے ماں دکھاں دی۔ تے بھوریاں نوں وی منہ نہیں لاندے، بولی سمجھن کاں دکھاں دی۔ میں ہاسے دی تون تے بہہ کے جھوٹھی روٹی کھاں دکھاں دی۔ یار گدا ہن دل کردا اے، اوہنوں گل سناں دکھاں۔ حیک صابر گدا، مختصر وقت میں بڑی خوبصورت انہوں نے شعر سنائے اور خاص طور پہ ہماری پنجابی کا رنگ۔